رمضان شریف دے بعد عید دا دیاڑا آنا ہے نہیں تے عید والے دن ویکھ لیا ہو جائے ساری دنیا نے نویں کپڑے پا کے خوشیاں منا دیا ہونا ہے پر جنہ دیا ماما ٹر گئیاں نے جنہ دے باپ ٹر گئے نے انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا لوگاں نے گھر والے جانا انہاں قبرستان والے جانا ہے ساری دنیا نے خوشیاں منا دیا ہونا ہے انہاں نے اپنی ماں دی باپ دی قبر تے بیٹھ کے روندے آئے ہونا ہے انہاں نو عید بھی عید نہیں لگ دی او جنہ دیاں ماواں تے باپ ٹر جاندے نے انہاں نو عید دیاں خوشیاں بھی خوش نہیں کر دیاں میری ملت دے نوجوانوں کسے دی ماں جا رہی کسے دا باپ جا رہا قبرستان بھرے پڑے ایک قبر بچ پتہ نہیں کتنے کتنے مردے لٹے ہوئے ماں کائنات ایک عظیم ہستی ہے کنوں نہیں پتہ اتنے پڑھے لکھے نوجوان فیصل آباد دے تشریف فرماؤ کہ ماں دے قدمہ تھلے بھائی سارے نے پتہ سارے بولو ماں دے قدمہ دے نیچے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ دے نیچے اے تو ہاڑے فیصل آباد کسے اچھی جی کلونی کسے ماڈل ٹاؤن دے اندر کسے کلونی دے اندر کسے ہاؤسنگ سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے وہ بندہ کننا امیر ہوندہ وہ کہندہ میں کروڑ پتیاں کیوں میرا فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے وہ یار دیزہ 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بڑا امیر ہوندہ ہے وہ مائی کنی کو امیر ہوئے گی جی دے قدمہ تھلے ساری جنت ہے کتنی امیر ہے تیری تے میری ماں جدے قدمہ تھلے ساری جنت ساری جنت 10 مرلے دے پلاٹ والا ماں نہیں اور 2 مربع زمین ہوئے تے وہ ماں نہیں تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے مائی بڑی امیر ہے پر میں نے سچی دسے ہو پڑھے لکھے ہو وہ جدے قدمہ تھلے جنت ہے تے ایڈی امیر مائی ہے وہ مائی ساری زندگی کپڑے تے ساڑھے ابو دے دھون دیئے جتی ابو ساڑھے دی پالش کر دیئے روٹیاں ساڑھے ابو دیاں پکان دیئے کپڑے ساڑھے ابو دے استری کر دیئے میں نے سچی دس وہ جڑے بابے دی ماں بھی خدمتاں کر دیئے وہ بابا کنہ کو امیر ہوئے گا بولو سبحان اللہ بھائی ماں دے آپ بڑی امیر ہے کیوں دے قدمہ تھلے جنت تے جدیاں ماں بھی خدمتاں کرے او بابے دی کی نشان ہے او چٹی داڑی والے بابے دی کی نشان ہے تیرے پھر باپ دی کتنی شان ہے جدی ماں بھی خدمتاں کرے تے خدمت کر کے ماں پھر اپنے آپ تے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت کر رہی ہوں اے ماں فوت ہوئی نا ملک عرب صاحب دی تے میں جدو اج موٹر پہ اترے آنا تے انہاں میرے کانے چ پہلی گل کی تھی کہنے لگے آسی صاحب میری ماں ٹر گئی ہے تے میری ماں دے واسطے کوئی 2 شعر کوئی ماں دی عظمت دے حوالے نہ ضرور پڑے آجے آر پہ گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماما بادے جد گودی لیٹنے مل گئے کھلے خزانہ اے ماں باجے محمد بخشا اے سارا جگہ ویرانہ اے ماں باجے محمد بخشا اے سارا جگہ ویرانہ اچھیاں لمبیاں ہر شے بازاروں مل جاؤں دیجے پر نہیں جے ملے دیا ماوا اے ہر شے بازاروں مل جاؤں دیجے پر نہیں جے ملے ادھی رات ویلے پتر گھرے آ جائے سارے ستے ہوندے نے ماں جاگدی ہوندی ہے
جے نوجوان اج پتر گھر چلے ہو جائے سارے شام ویلے کھانا کھا لیندے نے ماں کھانا نہیں کھاندی ادھی رات بھی گزر جائے تے باپ پوچھ لوے تو کھانا کیوں نہیں کھاندی تے کہندی ہے مینوں اج بھوک ہی نہیں مینوں بھوک ہی نہیں عثمان کھانے پینے دے خیال ہی نہیں ہوندے جدا گھر وچ پتر لیٹ ہو جائے ساری ساری رات پتراں دیاں راواں اڈیک دیاں نے نوجوان سماج دین کون دے سکدا ہے او جڑے باغ دا مالی باپ ہے او باغ تیری ماں نے سکھیا ہوندا ہے نوجوان ماں دی عظمت تے میاں دا فرماندے نے باپ مرے پھر نگاہ ہو بے پیر مرن کنڈ خالی تے ماں باج محمد بشاؤ کون کرے رکھوالی کہ ماں باج محمد بشاؤ کون کرے رکھوالی ملک محمد شان صاحب دے باپ چلے گئے انہوں نے آج اپنے باپ دی یاد در محفل دی نکاح کیتا اج نوجوان تسی کٹے ہو کے آ گئے میرا دل کردا تواڈے دل تے دستک دے جاواں اپنی ماواں دی خدمت کرے آج اپنے باپ دا ادب تے احترام تے خدمت کرے آج اے رمضان شریف دے بعد عید دا دیہاڑا ہونا ہے نہیں تے عید والے دن ویکھ لیا ہو جائے ساری دنیا نے نویں کپڑے پا کے خوشیاں منا دے ہونا ہے پر جنہاں دیاں ماواں ٹر گئیاں نے جنہاں دے باپ ٹر گئے نے انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا لوگاں نے گھر والے جانا انہاں قبرستان والے جانا ہے ساری دنیا نے خوشیاں منا دے ہونا ہے انہاں نے اپنی ماں دی باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا ہے انہاں نو عید بھی عید نہیں لگدی او جنہاں دیاں ماواں تے باپ ٹر جاندے نے انہاں نو عید دیاں خوشیاں بھی خوش نہیں کردیاں میاں صاحب فرماندے نے ماں مرے تے بھائی ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا اے باپ مرے باپ مرے تے محمد بشاؤ مک جاؤندا جے میلا اے بھائی باپ مرے تے محمد بشاؤ اے مک جاؤندا جے میلا ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندیا روندیا کعبے دے اندر آ گئے سارا دن میرے نبی کعبے ول ویکھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمزہ فرماتے رونی کیوں ہے کہنے لگی کعبے کھل گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندے نے پوچھیا کیوں روندے نے کہنے لگی سنیا ہے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے جے کماؤن ماری او دا سر پاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ کہنے لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا راوی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا کوئی بابا نہیں اج کدے میری ماں زندہ دی انج کلیاں نکرہ چھپے کے نال ہوندا اج کدے باپ زندہ ہوندا لیکن مینوں یتیاں سمجھ کے نوار دے پر اج میری امی بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد
بساؤ مک جاندا تے میلا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا، میرے یار ایک تے او دے ابو فوت ہوئے، میں افسوس کرنے واسطے تعزیت لفاتح پڑھنے گیا تے میں نو کہنے لگے آسی صاحب ابو دے جان تو بعد میں نو ایج لگتا ہے جے میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی سایہ نہیں، ایتے انہوں پوچھ جدہ ٹر گیا ہے۔ آج نوجوان جوان ہو کہ ابو نو پتہ کی کہنے نے ابو جی تو سامر لکھیتا کیے تو سامر لکھیتا ہے اور جڑے باپ نے ساری اپنی جوانی تیرے واسطے پردیساں جو گزار دیتی او سعودی عرب دی گرمی ویچو جڑے باپ نے 14ویں منزل تے جا کے تیرے واسطے دہاڑی لگائی نا، اس 50 سال دے بابے نے تیرے واسطے دہاڑی اس واسطے لگائی کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دیندے نا تو میرے پتر نو گرمی نہ لگی وہ اسی والے کمرے ٹھنڈے چ بیٹھ کے پڑے تے پتر جوان ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئے کیتا کی وہ جھلیا تیرے باپ نے اپنی جوانی تیرے تے ضائع کر دیتی تو اجے پوچھنا ابو جی کیتا کی ہے جس دے تو باپ بنے گا تینوں پتہ چلے گا تیرے باپ نے تیرے واسطے کی کیتا سی۔ ماں دی بڑی شان ہے، ماں دی بڑی عظمت ہے، کوئی شک نہیں۔ قرآن مجید اللہ نے ماں دی باپ دے نال اجتماعی شان بھی بیان کی تھی تے ماں دی قرآن اللہ نے انفرادی طور تے علیحدہ بھی شان بیان کی تھی، پر الف لام میم دی الف دی چوٹھی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے دیکھ لو، پورے قرآن رب نے کتنے بھی ماں دی قسم نہیں چکی، پر جدو آئی نا بابے دی باری قرآن مجید اللہ نے فرمایا ووالدین وما ولد، اللہ نے فرمایا قسم منو باپ دی قسم۔ آؤ نہ رل کے فیصلہ بعد والی عرض کریے یا اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں، تو تے لم یلد ولم یولد دیا شانہ والا، تیرا تے نہ باپ تے نہ پتر، نہ تو کسے چو جنیا تے نہ کوئی تیرے چو جنیا، تے تو کڑے باپ دی قسم چکنے۔ اللہ دسے گا کہ میرا تے باپ کوئی نہیں، پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا سارا جگ میریاں قسمہ چک دائی، میں تیرے ابو دیاں قسمہ چکے دسنا چاہنا اس ابو دا حیاء کریے دا رب بھی حیاء کر دائی، اس باپ دا حیاء کریے دا رب حیاء کر دائی، بڑی شان ہے تیرے باپ دی، جگ رب دی قسم چک دے، رب باپ دی قسم چک دے۔ سال حاجی حاج کر کے آمن گے نا اللہ سارے دے نصیب اچ کرے، کسے بھی ایئرپورٹ تے کھلو کے تے جڑا حاجی آوے انہوں پوچھو حاجی صاحب لکھا روپے لگا کے حج کر کے آئیو، اتھے گرمیاں چ جا کے پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو، شیطانوں کینکریاں مار دیاں، کئی آپ مر جاندے نے، اتنی محنت نہ حج کیتا جاندے، کئی فوت ہو جاندے نے، تے بڑی محنت دا حج کر کے آئیو، بڑے پیسے خرچ کر کے آئیو، حاجی صاحب اس سرٹیفکیٹ تے اس سند دا بکھاؤ جڑی سعودی عرب دی حکومت نے تہانوں دتی کہ جاؤ حاجی صاحب تو سب بڑے پیسے خرچ کیتے بڑی محنت کر کے آئے سو تہاڈا سرٹیفکیٹ ہے، تہانوں گارنٹی دینے سند دے دی تہاڈا حج قبول ہے، اس سند تے بکھاؤ۔ حاجی صاحب کہنے گے کوئی سند نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، کوئی گارنٹی نہیں، قبول ہے کہ نہیں اے رب نو پتہ ہے، اسی کر آیا پتہ لگیا کعبے گیا حج کر کے آ جا میں تیرے کل گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں، پر میرے تے تیرے نبی نے فرمایا جڑا سویرے اٹھ کے خوش ہو کے باپ دا چہرہ ویکھے رب ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے۔ او سبحان اللہ اچھا بولے جڑا گھر وچ اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے، اچھا بولو سارے سبحان اللہ۔ آج ابو دی باری آئی ہے نا تے آج ابو لی بھی آکھو سارے سبحان اللہ، اے اپنے باپ نو یاد کر کے بولو سبحان اللہ۔
اس نوجوان دی گل نہیں جڑا چوکا چ کھلو کے تے اپنے یاراں نال ساری رات تکے کباب کھاندا ہسدا کھیڑدا ٹھٹھے کردا ہتھاں تے ہاتھ ماردا تے گھر آ کے تے ادھی رات ویلے ابو پوچھے کتھوں آیا ہے تے ابو نو گھوری پا کے ڈے غصے نال ویکھے کہ اگلی رات ابو پوچھے ہی نہ کتھوں آیا ہے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے وہ دی گل نہیں کر رہا نہیں وہ دی کر رہے ہیں جدے بارے میرے نبی نے فرمایا سویرے اٹھے ابو سامنے آ جان ابو نو ویکھے متھے تیوڑی تے وٹ نہ پائے ابو نو ویکھے تے خوش ہو کے مسکرا دے وے انہوں ابو نو ویکھے نہیں خوشی ہوئے کہ مسکرا دے وے او دے نامہ عمال چ رب ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھدا ہے ابو نو ویکھے متھے تیوڑی تے وٹ نہ پا 2 جماعتاں پڑھ جانتے کہندے ابو جی تانوں کی پتہ ہے نا 2-4 کتاباں بعد پڑھ لین تے علم دا حیضہ ہو جاندا ہے وہ اندر ہضم ہی نہیں ہوندا نہ ماں نو کچھ سمجھے کہندے امی چپ کر تینوں نہیں پتہ ابو نو کہندے ابو جی تانوں کی پتہ ہو او جھلیا جڑی ماں تے ابو نے تینوں بولنا تے ٹرنا سکھایا انگلی پکڑ کے انہوں پتہ ہی کوئی نہیں او تیرے واسطے چپ رہندے نے کہ ساڈا بچہ سانو دسے کہ انہوں کی پتہ ہے انہاں نو پتہ سارا ہوندا ہے تیرے بھی ماں باپ نے میری ملت دے نوجوانوں او جڑے تیرے جدو تو بول دا نہیں سا تو آن کردا سا جڑے اودو تیریاں سمجھ لیندے سن انہاں نو آج نہیں تیرا پتا انہاں نو سارا پتا ہے بس تیرے واسطے خاموش رہندے نے کہ ساڈے پتر دا اعتماد خود اعتمادی ود جائے باپ دے بارے جدو میرے نبی نے عظمت بیان کی تھی نا بخاری شریف امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد اندر جڑی احادیث لکھیاں میں انہوں نے چوڑ عرض کرن لگا سید عالم صلی اللہ علیہ وسلم نے جدو باپ نو عظمت عطا کی تھی نا حضور نے فرمایا اے میں اتنے بڑے اجتماع اعلان کر رہے ہیں کوئی ایک ملک صاحب کوئی ایک بندہ ہی اٹھ کے میں کہہ دے کہ آسی صاحب میری جیب چ گارنٹی کارڈ ہے تے سند دے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی ہے کسی کو لو پتہ کہ رب راضی ہے کہ ناراض ہے نہیں نا پر ایک گارنٹی میرے نبی دیتی ہے فرمایا جتے سویرا اٹھ کے تیرا دل کرے میں ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے تو صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھیا کر جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے رضا الرب فی رضا الوالد فرمایا تیرے باپ دی رضا وچ تیرے خدا دی رضا ہے تو جے ابو ناراض ہے تو سمجھ خدا ناراض ہے تیرے باپ دی رضا چ تیرے خدا دی رضا ہے تو تیرے باپ دی ناراضگی وچ تیرے خدا دی ناراضگی کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے جدو باپ نو عظمت عطا کی تھی نا توجہ ہے نا سارے دی میرے تسی گڈی لے کے تے پیچھے پتہ کی لکھ دیو یہ سب میری ماں کی دعا ہے کوٹھی بنا لو تے پیچھے اتے لکھ دیں دو یہ سب میری ماں کی دعا ہے میں نے سچی دسیو فیصلہ آباد والے ہو امی نے دعا کی تھی سی تے ابو نے بد دعا کی تھی سی بھائی ابو نے نہیں سی دعا کی تھی کہ یا اللہ میرے پتر نو بھی کوٹھی دے میرے پتر نے کار دے دے ابو نے بھی جو دعا کی تھی سی تے نا امی نے کیوں لکھ دیو پھر ابو دا دل کیوں توڑ دیو باپ نے تے نہیں کہنا پتر امی نہ میرا بھی نہ لکھ نہیں باپ نے تے نہیں کہنا وہ تے بڑے حوصلے والا ہوندا نا باپ تے پر جتھے ماں دا نام لکھ دے ابو دا خوش کرن لے ابو دا بھی نام لکھیا کرو آکھیا کرو یہ میرے والدین کی دعا ہے یہ میرے ماں باپ کی دعا ہے تیرے باپ دا بھی دل خوش ہوئے اج سارے جملہ بول دینے ماں کی دعا جنت کی ہوا شک کی کوئی نہیں ماں دی دعا واقعی جنت دی ہوا ہے کون ہے دیوالی نے فرمایا کہ 3 لوگ ایسے نے کہ جنہ دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ایک میرے نبی نے فرمایا مسافر دی بد دعا تو بچیو کہ مسافر دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں اج جڑا میری تواڈی عمر تو پہلے زمانہ سی نا ساڈے تو بزرگاں نوں پوچھ لو چٹی داڑیاں والے نوں مائیاں وڈیریاں پنڈاں تے دیہات وچ نا مٹی دے گھڑے تے اوتے پیالہ رکھ کے نا تے پانی بھر کے تے سویرے سویرے گلی چ بیٹھ جاندیاں سن جڑا مسافر گزردا سی نا اونوں پانی پلاندیاں سن مسافر نو قرآن وچ رب نے وابن السبیل آکھیا راہ دا بیٹا
یہ بڑی شان ہے، مسافران دا خیال رکھیا کرو، مسافران دی خدمت کریا کرو۔ نبی کریم نے فرمایا کہ مسافر نو تنگ نہ کریو، مسافر دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں۔ ادھر بد دعا لبا جو نکلی ادھر فوراً منظور ہو گئی۔ دوسرا میرے نبی نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو جدے تے ظلم ہوندا ہوئے۔ حضور نے فرمایا مظلوم دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں۔ تیسرا میرے نبی نے فرمایا تیرا باپ، فرمایا باپ دی بد دعا تے خدا دے درمیان کوئی پردہ نہیں۔ میں اس نبی دے فرمان دا مفہوم سنایا جس نبی دی زبان چ رب بولدا ہے۔ باپ دی بد دعا تے خدا درمیان کوئی پردہ نہیں۔ ماں دی دعا لگ دیئے تے باپ دی بد دعا لگ دیئے۔ جتھے ماں دی دعا لینا ہے ابو دی بد دعا تو بھی ڈریا کر۔ انہاں دا بھی ادب تے احترام کرو، انہاں دی بھی عزت کرو، انہاں دی بھی خدمت کرو۔ کونین دے والی نے اعلان نبوت کیتا، مدینہ طیبہ آئے تھے۔ اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ملک شام دے اندر ایک نوجوان تھے، انہیں سنیا کہ مدینہ کا نبی آیا، سنیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے۔ ملک صاحب ان خیال آیا کہ ہو سکتا ہے رب راضی کرنا نہ ہوئے تے ہوئے نہ تو دا یار نہ راضی کرنا وہ آپ ہی راضی ہو جائے گا۔ اور ٹوڑیا ٹوڑیا مدینہ آ گیا تے مدینہ وال دوڑ داوے تے نالے آکھے ربا میں آ رہا تیرا یار راضی کرن، او راضی ہو گیا تو راضی ہو جانا، میں آ رہا تیرا ماں ہی راضی کرن، انہی کو زندگی دے ایک باری تیرا ماں ہی راضی کر لو۔ حاجیاں دے قافلے جا رہے نا مدینہ طیبہ وال، بے شمار سارے حاجی روزانہ میں نے فون کر دینے جی محبتاں والے کو کسے شہر چکو کسے شہر چو، حضرت جی اسی جا رہے ہیں دعا کرے اللہ قبول کرے، اللہ ساڑھے بھی نصیبانچ کرے تے بار بار کرے۔ اسی بھی رمضان شریف عمرہ کرن بھی جائیے تے حج بیت اللہ دیا ربا عدب تے مقبول حاضریاں نصیب کرے۔ کتنے خوشبخت لوگ جڑے مدینہ طیبہ پہنچ گئے نے تے جڑے جا رہے نے۔ اور بھی نوجوان ملک شام چٹوریا تے مدینہ طیبہ بچ آیا، مدینہ دے قریب آیا، نالے مدینہ دی میٹھی چمدہ نالے روندہ ہے، نالے کہندہ ہوئے گا تینو چم چم اکھا نال لاواں نمٹی ہے مدینہ دیئے تینو چم چم اکھا نال لاواں مدینے دیئے لکھ بار صدقے میں جاواں نمٹیے مدینے دیئے۔ ٹریا ٹریا جڑے بلے مسجد نبی دے دروازے تے آیا، کہنے لگا السلام علیکہ یا محمد، میرے نبی نے بلایا، فرمایا کتھوں آیا کدھر آیا ہے؟ کہنے لگا منو محمد نال ملا دیو، میں سن کے آیا جدے تے محمد راضی ہو جانا رب راضی ہو جانا ہے۔ آپ نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے، اسے نوجوان دیا چیخ نکل گئی آؤ، کہنے لگا سنیا راضی ہو جا، سنیا تو راضی ہو جائے رب راضی ہو جانا ہے۔ میرے نبی نے بے گیا دے کپڑے پھٹے ہوئے نے دھوڑ لگی ہوئی ہے، فرمایا سفر کر کے آیا تھوڑی دیر آرام کر لیں بعد جو تیرے نال گل کرنے آؤں۔ کہنے لگا سنیا سامان دا اعتبار کوئی نہیں، جلدی کر میرے تے راضی ہو جاؤ، میں رب راضی کر کے جانا ہے۔ میرے آقا نے کلمہ پڑھایا، ان مسلمان بنایا، اپنی نبوت نگاہ نال او دے ملک شام گھر جاتی ماری، فرمایا نوجوانا جدو گھروں ٹرے آسا تیرے گھر کا کی عالم سی، آج بڑے دنوں دے بعد گھر دی یاد آئی، انہیں نبی پاک دے قدم پھڑ لے، کہنے لگا سنیا میں اپنے ماں پیاں دی کلی الادا، جدو میں ٹریا میری ماں وڈیری نے سینے لا لیا، اما کہنے لگی پترا میں نو کلیاں چھڑ کے زمین ماں مر جائے گی، عرض کی تھی سونے میرے وڈیرے جے باپ نے سینے لا لیا، کہنے لگا پترا میری کلی اولاد ہے، تو ٹر گیوں جے میں مر گیا میں نو کون سنبھالے گا، پترا میں نو کلیاں چھڑ کے نہ جاؤیں، عرض کی تھی سونے میری ماں بھی روندی رہ گئی، میرا باپ بھی روندا رہ گیا، انہاں وڈیرے نو روندیا چھڑ آیا،
جدوں میں گھروں ٹریا او دروازے چ کھلو کے میری کنڈ ویکھ دے رہے کتھے تک نظری آندا رہیا میری کنڈ ویکھ دے رہے عرض کیتی سونیا جلدی کر راضی ہو جاؤ میں ماپے روندے چھڈ آیا واں میرے آقا دیاں قدت آ گئے فرمایا نوجوانا واپس چلا جاؤ کدے ماپے راضی روندے ہون او دے تے محمد راضی نہیں ہوندے کہن لگا سنیا کہ میں راضی ہوئے گا فرمایا واپس چلا جاؤ جڑے وڈیریاں نوں روندیاں چھڈ آئے ہیں انہاں نوں جا کے راضی کر لے میں راضی راضی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ پھر دا مدینہ دی گلی چوے گھر ماپے روندے ہون تے کملی وارے راضی تے کوئی نہیں تے بیٹھا فیصل آباد دی محفل چوے تے گھر ماپے ہون راضی سمجھ مدینہ تیرا مصطفیٰ راضی ہے تے عرشاں والا خدا بھی راضی ہے جب ماپے راضی نہیں نوجوان کہہ رہے ہو شعر سنا دے ماں جاکھو سبحان اللہ سارے چلو تسی نہیں بولے پھر کدے انشاءاللہ سنا دے ماں گے اور میں ایک دن تقریر کر دیا کہ بھائی جنہیں جنت جانا نا وہ ہاتھ کھڑا کر لے وہ سارے ہاتھ کھڑے کر لے میرے سامنے نوجوان تو نے ہاتھ نہ کھڑا کیتا میں آسی صاحب انہوں پوچھا بھائی تو جنت نہیں جانا وہ کہنے لگا آسی صاحب امی نے آکھا سی پتر مافل تو سیدھا گھاری آویں کئی بیلی اس دکھوں بھی ہاتھ نہیں کھڑا کر دے میں کدھر فوت ہی نہ ہو جاؤں تے سیانے کہندے نے ودی نو ستے ہی خیرہ ہوندی ہے میں نے 24 سال خطابت کر دے ہوگے میں سبحان اللہ کہندہ بندہ نہیں جو مردہ ویکھا جاتا ہے انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ آباد مدینہ طیبہ تک جاؤ ہے نہیں بھائی سارے نہیں آجے بولے پچھلے جڑے بیٹھے ہاتھ چوکے بولے نا گوڑے چھوڑے چھاڑ کے بکلاں کھول کے اچھا بولو سبحان اللہ میرا ایمان کہندہ مدینے ٹردہ ہوئے گا نہ لکھندہ ہوئے گا صدا وصدا روے تیرا دوبارہ یا جنہوں لگدا نا میرا دوبارہ نبی دے درد صدقے واسدہ پہ او انج اس طرح نہیں اس طرح ہاتھ کھڑا کرے اس طرح جنہوں لگدا میں فیصلہ آباد بیٹھا ہوں بے شک نہ کھڑا کرے جنہوں لگدا میں اس ویلے نبی پاک دے گنبد خضرا دے سامنے بیٹھا تے میں دیدار دی خیرات منگن آیا اکھیاں بند کر لو حضور دے گنبد خضرا دا تصور کر لو تے سارے مل کے کتنی آباد ہے نا آج قربان کر دیو اگر قربان کھنگا پیش مصطفیٰ حضور دی ذات آئے تے سب کچھ قربان کر دیا کرو ان سارے لہرا کے پڑھیے صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا ہن میرا دل کردا تسی پڑھو میں سنا اچھا بول کے سارے ایک باری بولا دے آواز نہ پڑھیا جے صدا ایک باری پھر پڑھیا جے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ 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 صدا
وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا کملی والے جڑے کہندے نے انہاں دا بھی وسدا رہے جڑے نہیں پڑھ سکتے انہاں دا بھی وسدا رہے مل کے سارے کہیے صدا وسدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہونگا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہونگا غریباں دا گزارا یا رسول اللہ صدا و صدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ میری ملت دے نوجوانوں میں اکثر یہ گل ملک صاحب سنانا کہ جدو اسی پاکستان تو ٹرنے ہیں نا تے محلے دیا مائیاں بڑیریاں آکے کہدیاں اسی صاحب تھوڑے جے پیسے لے جاؤ تے جدو مدینے جاؤ تے مدینے دے کبوترانو میرے والو دانا پایا جائے ہے نا اتھے کبوتر چوکے چو مدینے تے مکے جا کے جدو حاجی پھر کبوترانو دانے پاندے نا وہ کبوترانو دانے پاندے تے میں جدو جا کے دانے ڈال دا ہوں نا تے یقین کرو میں سوچنا ہوں یار ساڑھے پاکستان تے سی صبح ویکھنے ہاں پرندے ڈاراں دیاں ڈاراں بنا کے مشرق تو مغرب بل جاندے نے سارا دن دانے چگ کے نا تے او جدو جانور شام نو پرندے واپس آندے نے نا تے دانے نہ رج کے آندے نے پر صبح جاندے نے تے شام نو آندے نے واو مدینے دیو کبوترو اور تسی درے مصطفیٰ تے بیٹھے ہو تو انہوں جانا نہیں پہندہ دانے پاکستان تو ٹور کے آپ تو اڑے کول پہ ہوں دے تو نالے دانے چک دے انگے نالے کبوتر پڑھ دے انگے نا صدا و صدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ جاؤ جا کے دیکھو کم از کم 10 لکھ لوگ 10 لکھ ایک ٹائم افطاری کر دے مسجد نبی تے 5 منٹ افطاری ہو بھی جاندی ہے تے سارا کوئی سمیٹیا بھی جاندہ پتہ نہیں لگتا آیا کدھروں تے گیا کدھر ہے وہ 5 منٹ جو ساری افطاری تے لوگاں نے اتنے شاپر بھی بھرے ہوندے نے پیٹ بھی بھر لیندے نے 5 منٹ جو ساری افطاری بھی ہو جاندی ہے 10 لکھ لوگ کم از کم ایک وقت بلکہ اس تو کئی گنا زیادہ ہو جاندے تے پھر کہنا پہندہ نا صدا و صدا رہے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ میں جدو جاواں تے میں اس طرح کر کے جڑا بھی کھجورا یا کچھ بھی بندا میں اس طرح جھولی پھیلا کے اس طرح لینا اس طرح تو میرے نال جڑے ہوندے نے کہندے نے آصف صاحب کی فکر دیو تو میں کہنا یار چلو میرا بھی مدینے دے منگتیاں چ نام لکھیا جاوے گا یہ بھی حضور دے مدینے دا منگتا سے ہیں اور منگتیاں چ نام لکھوا لیے گرامی قدر حضرات ایک دن کون اہندے والی صلی اللہ علیہ وسلم تشریف فرما او میں آخری بات کر کے ہون باپ دی عظمت دے حوالے نہ تے پھر اجازت چاہاں ایک نوجوان نبی کریم دی بارگاہ چاہیا تے عرض کردہ یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا آیا ان اللہ یأمر بالعدل والاحسان عدل تے انصاف والے نبی ہو تے میرا ایک مقدمہ تے حل کرو حضور نے فرمایا جی بیٹا کدی شکایت کرنا آیا کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا سید عالم نے نگاہ اٹھا کے حیرت نہ ویکھیا کہ دربار مصطفیٰ وچ باپ دی شکایت میں تے باپ دی عظمتاں سکھاون آیا تے ابو دی شکایت لے کے میرے بارگاہ جا گئے حضور نے فرمایا جی بیٹا مقدمہ کی ہے توجہ ہے بھائی سارے اندی اے مونا نوجوانوں نے پیغام دیون لگا جڑے کہندے نے ابو جی تساں میرے لے کیتا کیے میں تو آڑی گل نہیں کر رہا میں چونکہ خطیب ہی نہیں میں طبیب بھی ہاں نا بھائی میرے کل مائیاں بھی آؤں نے بابے بھی آؤں نے وہ آ کے کہنے آسی صاحب طویز لکھ دیو
میرا پتر مینوں بلاندہ نہیں. میں ایک دن 2:30 بجے تقریباً 3 بجے تقریر کر کے گھر آیا. یہ میں ایک پنڈ دی مائی دی بھی گل سنانا تے میرے ایک پنڈ دا بابا دا نا چاچا محمد بوٹا جٹ اج بھی زندہ ہے. اللہ انہوں زندگی دے. کیوں بھائی زندہ نا ہے نا, اللہ تعالیٰ انہوں زندگی دے, زندہ ہے جی, بڑا وڈیرا ہو گئے. تو میں ایک دن تقریر کر کے جو ہی اپنے سٹاف تو اپنے گھر وال گڈی موڑن لگے نا تو چاچا بوٹا دھند وچ سردی چ کھلوتا رات نو سڑک دے کنارے. میں ڈرائیور نو آکھیا گڈی روکو. میں وہ شیشہ نیچے کر کے میں آکھیا چاچا جی یہ تسی رات نو 2:30-3 بجے تھے کھلوتے ہو تے خیریت ہے؟ سردی بڑی سی. وہ چاچا بوٹا میرے گاؤں دا مینوں کہنے لگا حضرت صاحب وہ میرا پتر اجے کم تو نہیں آیا, انہیں فیکٹری اوور ٹائم لانا سی تے کہندا سی 12 بجے آ جاواں گا, 2:30 ہو گئے نے آیا نہیں ہے جی. تے مینوں نیند نہیں سی آ رہی تے میں آ کے سڑک تے کھلو گیا کتھے گلیاں چ کلا آوے گا, میں جا کے لائے ہاں ہو رہے کدوں آ جائے. سارے رضائی چ تے گرم بسترے چ ستے نے تے باپ سڑک تے کھلوتا ہے. تو دین دے سکنا ہے باپ دا, تو ساری زندگی ابو دے قدم دباندہ رہے تے خدمتہ کریں تے ابو دے ایک پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکتا. جڑی تیرے باپ نے تیرے تے شفقتہ کی تھی کنا ٹر جاوان تے پھر دل کردہ کدے ہون نا تے خدمت کراں. کوئی اونج بلاوے جی میں میری امی بلا دی سی, کوئی اونج پیار ہی کرے جی میں ابو کر دے سا. پر کون کرے نہ ورگیاں شفقتہ, کوئی نہ ورگا ہوئے تے کرے نا. اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں ابو دی شکایت کرنا آیا کہ میں جوان ہو گیا, میری شادی ہوگی, میرے بچے ہو گئے نے, تے یا رسول اللہ میری کمائی بچوں نا میرے ابو جی تھوڑے جے پیسے رکھ لیں دینے تے میرا گزارا ذرا مشکل جا ہوندہ. تے میرے ابو نے سمجھاؤ تے انہوں نے کہو کہ تیرا پتر کہندہ میرے کو پیسے نہ مانگیا کرو, میں نہیں دے سکتا. نبی کریم علیہ السلام نے فرمایا سب بچے دے باپ نو کون جاندہ. ایک صحابی اٹھ کے کھلو گے اس کی تھی یا رسول اللہ انہاں دا گاؤں مدینہ تو دور ہے تے انہیں ابو نو میں جاننا. حضور نے فرما بلا کے لے آؤ. دروازہ کھڑکایا, بابا وڈیرا لاٹھی ٹیک دا کمر جھوکی باہر آیا نا تے کہنے لگا جی کون ہے؟ صحابی نے بول کے آکھیا بابا جی تو انہوں نبی پاک مدینے پہ بلا دے دیں. وہ فیصلہ آباد والے ہو اج دا عمرے دا ٹکٹ نکل آوے اور جی حاج دی درخواست منظور ہوئے وہ ویکھے جے کدے اس بندے دے تاثرات تے او دے کدے ویکھے جے او دے جذبات کیسے ہوندے نے, روندا ہے تے لوگاں نوں گلے لگاندا, او کہندا مینوں حضور نے بلایا ہے. اور 15 صدیاں بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے حضور نے بلایا تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چال تے حضور پہ بلا دے دے. او دا کی حال ہویا ہوئے گا جنہوں پیغام ملے تے حضور مدینے بلا لے. بابا روے تے نالے کرلاوے تے نالے اتھے لاٹھی ٹیک دا کمر جھکی تے کام دے وجود تے کام دے ہتھانا بابا مدینے مل ٹور پیا نالے روے تے نالے گلیاں چاکھے لوکو او ویکھو میرے نصیب ویکھو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جے او سن باہی منوں آپ بلایا جے, او منوں حضور نے بلایا جے, منوں حضور نے بلایا جے. بابا روندہ مدینے دی گلیاں تک آ گیا, مسجد نبی دے دروازے چ پہنچیا, چوکھٹ پکڑ کے کہندا السلام علیکہ یا محمد. میرے آقا علیہ السلام نے بابے نو قریب بلایا. بابا رو کے قدمی ڈھے پہ آتے کہنے لگا سونے اما انہا راما تو صدقے جاما جتو تیرا پیغام جاوے. میں حاضر ہاں یا رسول اللہ میں نو کیوں یاد فرمایا, حکم ہوئے سونے. دل تے ہاتھ رکھ کے میری گل سونے نوجوانوں. میرے نبی نے اسے نوجوان والی اشارہ کر کے پوچھا بابا جی اے نوجوان کون ہے؟ باپ نے جب پتر وال ویکھیا نا تے باپ بڑا خوش ہو کے کہنے لگا سونیا اے میری جان ہے, اے میری جان ہے. ابھی پاک نے فرمایا پھر آج تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دربار کی تھی. بابا زارو کتار رو پہ اجھے نبی کریم کے بابے دے درمیانے گل ہو رہی تے چانک جبریل آگے ترز کی تھی یا رسول اللہ اللہ فرماتا مقدمہ بعد سنیو تے بعد حل کریو کہ بابے نو جدو تہاڈا پیغام ملیا نا تے اے مدینے وال ٹریا تے رستے چ اوندے نے اپنے پتر دے دکھڑے وچ نا عربی چ کچھ شعر اپنے دل چ آکھنے دکھڑے پھولنے اپنے نال تے اے بابے نو کہو ذرا شعر تے سنا. نبی کریم بابے نو فرمان لگے بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کوئی شعر لکھے دے او تے سنا. بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے سونے. فرمایا کیوں بابا؟ کہنے لگا سونے او شعر تے جو میرے کناں نے بھی نہیں سنے, دکھڑے تے میں اپنے دل چ رکھے ہوئے نے سونے تے انہوں نے بھی خبر ہو گئی ہے. میرے آقا نے فرمایا بابا بنو شعر سنا عربی دے.
ہن بابے نے عربی دے شعر سنائے. سنو میری ملت دے نوجوانوں، باپ دی عظمت، باپ دی شان مصطفیٰ دی نگاہ چکی ہے. بابا رو کے کہنے لگا کملی والے جدوں میں جوان ہویا میری شادی ہو گئی، میں رو کے عرضاں کرتا رہا یا اللہ مینوں ایک پتر دے دے. کعبے جا کے ادھی رات ویلے کعبے دے پردے پھڑ کے عرضاں کرتا رہا یا اللہ مینوں ایک بیٹا دے دے. میرے بڑے پیدا سارا یا تاں کر دے مینوں ایک پتر دے دے. میاں صاحب فرما دے میں سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں با نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے کردے کملی والے راتاں نے اٹھ کے دعاواں کردا رہیا یا اللہ مینوں پتر دے دے. عرض کیتی کملی والے اللہ نے مینوں اے بیٹا عطا کر دیتا. سونیا دنیا تے آیا میری جان بن گیا. کملی والے آئے پہلی بار جد گودی چکیا انج لگیا میں اپنی صورت نے اٹھا لیا ہے. عرض کیتی سونیا دنیا تے آیا میری جان بن گیا. سونیا ہسدا سی میں ہسدا سا اے روندا سی میں روندا رہیا. عرض کیتی کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزاریاں نے. عرض کیتی سونے کدے بیمار ہو جاندا سی اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا. عرض کیتی سونے اے عرب دیاں پہاڑیاں گواہ نے ساری سارا دن انہوں میں کدیاں تے چکے سیراں کراندا رہیا. اپنی جوانی مینوں کدیاں تے بٹھا کے گزاری ہے اپنے منہ چ لکمے نکال کے دے منہ چ ڈالدا رہیا. عرض کیتی کملی والا انیاں میں بڑیاں خدمتاں کردا رہیا. سونیا اے بولدا سی انج لگدا سی جان چ جان آ جاندی ہے. 100 بار صدقے تے ماری جاندا رہیا. کملی والیا وہ بھی ویلا آ گیا پھر دے بال کالے ہو گئے میرے بال چٹے ہو گئے. یہ کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی. یہ تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے قدی خزاں آ گئی. اج میریاں کمائیاں کھاؤ کے پلن والا اج میرے نبی نو میریاں شکایتاں کردا ہے. رو کے کہن لگا سونیا دسو میرا پتر کی کہندا ہے. فرمایا بابا تیرا پتر شکایت کردا ہے. میرے باپ نو سمجھاؤ میرا باپ پیسے نہ منگیا کرے تیری کمائی جو حصے نہ منگیا کرے. بابے دیاں چیخاں نکل گئیاں. عرض کیتی کملی والے آؤ یہ میریاں کمائیاں کھاؤ کے پلن والا اج دی کمائی جو میرے حصے منگ گئے نے. سونیا میں دیاں کمائیاں کی کرنیاں نے. سونیا بڑے راہ ہو گیا کمان جو گنے رہے آؤ. سونیا ہاتھ کمرے میں وجود کمدائے کمر چھک گئی ہے. سونیا میریاں بہناں مینوں ملنے ہوندیاں نے ایدیاں بہناں میریاں بیٹیاں بھی ملنے ہوندیاں نے. میں سنیا مدینے والا نبی کہندا ہے جدوں بہناں تے بیٹیاں بھوپے آ جان خالی نہ ٹرے آ جے. سونیا جدوں بہناں تے بیٹیاں ہوندیاں نے کی دے کے ٹریا کراں. سونیا کمان جوگا نہیں رہیا دے کولوں پیسے لے کے اپنیاں دے دیاں بہناں نو دے دینا. سونیا جے تسی فرماؤ میں اج تو بعد بھی نہیں لواں گا. میرے آقا رون لگ پے صحابہ داڑا مار کے رونے. میرے آقا اپنی جگہ تے اٹھ کے اس نوجوان سے قریب آئے. پتھر مارن والے نو دعا دین والا نبی اج اتنے جلو دے اندر آ گیا. میرے آقا نوجوان دے سینے تے مکہ ماریا. مکہ مار کے فرمایا باپ دیاں شکایتاں کرنے والے سن محمدی عدالت دا فیصلہ. فرمایا انت و مالک لیبیکا. فرمایا یاد رکھی جی میں تو باپ دیں تیرا مال بھی باپ دا.
میرے نبی نے فرمایا انت و مالک لی ابیک، فرمایا تیری جان دا مالک بھی بابا ہے تے تیرے مال دا مالک بھی بابا ہے۔ تیری جان تے تیرے مال دا باپ تیرا رکھا بھی ہے تے مالک بھی۔ میرے نبی نے فرمایا تو ہے یہ نادا، تیرا سارا کچھ یہ نادا ہے۔ اپنے ابو دی کمائی کھا کے پل دے ہو تے بعد تنخواہ لے آکے 1000 روپے ابو نو دے کے کہندے ابو جی تو آڈا حصہ نہیں، تیرا ابو تیرے ہوئی سے تنی سے جاندہ، تو بھی کمائی لے آکے ابو دی تلی تے رکھیا کر ابو جی یہ تو ہاڑے نے جڑا میرا حصہ کوئی ہے تو میں نو دے دے ہو۔ تے باپ بھی اتنے کم ظرف نہیں ہوندے کہ تیری کمائی رکھ لنو ساری دے دنگے۔ انہوں تیرے پیسے نہیں، انہوں تیرا وقت تیریاں مٹھیاں بولیاں چاہی دیا۔ انہوں وقت دیا کرو، تھوڑی دیر بیٹھیا کرو، انہوں دے دکھڑے سنیا کرو، تو انہوں اپنا مال نہیں، صرف مال ہی نہیں اپنی خدمات بھی پیش کرے کرو۔ سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم، جا اس دن پوری کائنات جو تیری کھنڈ کوئی نہ زمانہ چا لگا سکے گا۔ میں آخر تے دعا گوں ہاں کہ جنہ دے والدین ٹر گئے اللہ انہاں دیاں قبرہ منور کرے، بلکہ محمد اشفاق صاحب دے بزرگوار حاجی محمد اسحاق صاحب اللہ جنت الفردوس اعلیٰ مقام دے